سے دعا برائے حجت. بسم اللہ الرحمن الرحیم. اللهم كن وليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة. من سات ليل والنهار وليوم وحافظا وقائدا وناصرا ودليلا وأينا حتى تسكنه أرزاقا وتمتعه فيها طويلا. يا رب محمد وآل محمد وأجل فرج آل محمد. رب صل على محمد وآل محمد صلوات. صلوات پڑھنا عظیم عبادت ہے، کوشش کرو بلند آواز نال صلوات پڑھو. چھواں بادشاہ فرمیندے ہیں اس بندے دے رزق دا میں صادق امام زامن جڑا بندہ ساری ذات تے کثرت نال صلوات پڑھدا ہے، کوشش کرو بلند آواز نال صلوات پڑھو. اپنے اپنے ٹورے دی قبولیت دی خاطر باوازے بلند صلوات پڑھو. بسم اللہ آزادار ہے مومن ہے، کوشش کرو جتنا پڑھ سکتے ہو. سید بھی ہے، سید سردار ہے، چندہ نہیں سادات دا خمس جتنا حق بڑھ دے پڑھ سکتے ہو، مہربانی کرو. صلوات ملت علی پڑھو تے اونچی آواز نہ سن. اپنے اپنے مرحومین دی بخشش دی خاطر باوازے بلند صلوات پڑھو. اپنے اپنے رزق دے اضافے واسطے باوازے بلند صلوات پڑھو. نعرہ تکبیر، ماشاءاللہ تُس تھوڑے نہیں کافی تو زیادہ. بادشاہ حسین دے عظیم عزدار ماتمی جنت دے مالک حسین دے ذکر تشریف فرمائے. خیرپور آلے ہوں مجلس حسین دیئے نام میں اس بادشاہ دا چاہیا ہے جڑا حسین دا بھی خالق. سبحان اللہ، کوشش کرو بلند آواز نال جواب دیو. نعرہ تکبیر اللہ اکبر، نعرہ رسالت یا رسول اللہ، پھر بھی نعرہ رسالت یا رسول اللہ، نعرہ حیدری. گل سنو زندہ لے آؤں کوئی منے تام ہی علی ہے، تھوڑا بیدار ہونے بابا، کوئی نہ مننے بابا جی تام بھی علی علی ہے، نہ میں بھول گیاں نہ میں سچیں نہ کھڑا، میں کو اپنا دل پی آدھا ہے مجمع سارا علی والا بیٹھے.
دو چار بندے مجلس خاموش ہیں دل آدھا ایک واری پھر اعلان کر مت تیری آواز نہ سنی ہونے کوئی مننے تاں بھی علی ہے کوئی نہ مننے سارے بولو کوئی نہ مننے تاں بھی علی ہے اس دی وجہ اے ہے جو علی کو بڑا بڑا لا خود آپ علی ہے سبحان اللہ سبحان اللہ بسم اللہ بابا اللہ زندگی دے وے بسم اللہ میرا بادشاہ علی میرا شہنشاہ علی صرف شیعہ مذہب دا امام نہیں میرے دیکھو بابا میرا بادشاہ اللہ دی پوری کائنات دا امام مجلس وچ بندے نہیں بولیں دے بندے دے عقیدے بولیں دے صاحب عقیدہ امام حسین دے نوکر تشریف فرمائیو علی بادشاہ او امام جیڑا 18,000 جنس دا امام ہے 23 سال ہو گئے امام حسین دی نوکری ہے ہر ممبر تے ہر مجلس وچ عادت نہیں بلکہ عبادت سمجھ کے آدا ہونا علی بادشاہ او امام ہے جیڑا اپنے پیو دا بھی امام ہے اپنی پاک ماں دا بھی امام ہے سبحان اللہ سبحان اللہ کوشش کرو جرات نال بسم اللہ کرو اور میرے بادشاہ علی دا نام خوش ہو کے چایا کرو دوسرے بندے نال میرا واسطہ نہیں گلی نہیں کم از کم آزادار دا چہرہ غلاب دے پھل وانگ کھڑدا ہوئے میں بسم اللہ کروں علی بادشاہ دا نام خوش ہو کے چایا کرو اسے نام دی وجہ تو شیعہ دی پہچانے بولو اسے نام دی وجہ تو شیعہ دی بقا ہے اسے نام دی وجہ تو شیعہ دی پہچانے علی بادشاہ دے نام چاون دے نال بندے دے ڈھیر سارے مسئلے حل ہو گئے دے جنہیں بندے جاگ دے بیٹھے بسم اللہ کروں علی بادشاہ دے نام چاون دے نال میاں کے بندے دے دھیر سارے مسئلے حل ہو وینن پچھو حسنین عباس کیویں حسین دے ممبر دی قسمیں علی بادشاہ دے نام چاون دے نال بھلیو ہوئے نو راہ مل ویندے سبحان اللہ بسم اللہ کرو علی بادشاہ دے نام چاون دے نال بے رزقہ نو رزق ملوین دے جڑے اجا خاموشن علی بادشاہ دے نام چاون دے نال بزدل بندہ دلیر بنوین دے علی بادشاہ دے نام چاون دے نال بندے دا شجرہ مشکوک نہیں رہنا خیر پر آلیوں وقت میں آدھا رانا علی اتنا ضروری ہے اتنا لازمی ہے کھاد نہ ہووے تا فصل خرابے علی نہ ہووے تا نسل خرابے جو رتنال حلالی بولے حیدری شاللہ جیو بسم اللہ کا کلندر مان علی کیا بات ہے سونی توجہ ہے سانی کے پیار کی دنیا نقیب ہے بسم اللہ شاللہ جی وہ قاضی رنگ لاوے جس دل میں شاخ الفت حیدر کھلی نہیں سر چاؤ بھائی سر چاؤ جس دل میں شاخ الفت حیدر کھلی نہیں اس کو کبھی سکون کی دولت ملی نہیں ہاتھ کھولو میں صدر مکمل کراں جس دل میں شاخ الفت حیدر کھلی نہیں اس کو کبھی سکون کی دولت ملی نہیں ہم کو تو زندگی نے یہی درس ہے دیا اس زندگی پہ لعنت جس میں علی نہیں سارے بولو جرات نال حیدری بسم اللہ بابا
امام حسین بادشاہ تک وسط رکھے سوائے غم میں مظلوم کربلا دے دنیا دا کوئی غم نصیب نہ ہوئے اور میں دعا منگداں اسے بادشاہ حسین دے ذکر دے صدقہ مالک تسا سارے دی محافظت فرماوے جس مشکل چھو مالک اس سب مشکلاں آسان فرماوے امام حسین بادشاہ دے اجڑے گھراں دے صدقے اللہ تہاڈے گھر آباد فرماوے بسم اللہ کرام مصیبت دی گھڑیے مالک امام حسین بادشاہ اس مصیبت تو مالک تو پناہ دے وے امام حسین بادشاہ تو دے پریشانیاں دور فرماوے سادات دے ویڑے وسن بارویں دی شہی ہووے امام حسین دے ماتمی انشاءاللہ کسے دے محتاج نہ ہوویں مالک اللہ انہاں کو اپنی ذات دے سوا کسے دا محتاج نہ کرے بانیان سادات میرے مرشدات دینا پر خلوص فرش ماتمی چھایا دیکھو اس نازک گھڑیے اوکھے جے محولے تھے حسین بادشاہ دا جنا ذکر نہیں چھوڑا وہ میری مخدومہ سنو اجر دے منے کیونکہ بہن پیارے نو حسین بادشاہ دے ازادار حسین دی مانو تو سب بڑے پیارے ہو بسم اللہ کرا چلو گل میں کتیئے تو میں کسی دا بھی اسے ذمہ نے چھوڑ دے بسم اللہ کرا ایک سلوات اچھی آواز نا سارے صاحبان بابا تھکوئے آوازیں بھائی سون والے مالک توری زندگی دراز فرماوے ساتھ دے منے سارا تو ساتھ اللہ توری زندگی دراز فرماوے ایک سلوات اچھی آواز نا سارے بھائی ساتھ دے منے اللہ توری زندگی دراز فرماوے دن رات دیا نوکری ہیں تھکے آوازیں تھکی ہوئی طبیعت امام حسین بادشاہ دا سونا ذکر ہو جاوے اتنا کوشش کرائے جو آسانی نال بادشاہ دا ذکر ازادارا نہ سنا گنو ایک ملت علی سلوات پڑھو تے باوازے بلند پڑھو پڑھئے قصیدہ بابا اے کون لینے ہوتے دار لینے ہوتے احسان حسین دی مادا اے کون لینے ہوتے دار لینے ہوتے پڑے جوڑا ون تو سب کے سے حسین دی مادا اے کون لینے ہوتے دار لینے ہوتے احسان حسین دی مادا اے کون لینے ہوتے احسان حسین دی مادا ہے کون نے ہوتے دارن ہوتے احسان حسین دی مادا ہے کون نے ہوتے دارن ہوتے احسان حسین دی مادا ہے عرفان کسے دا ازلا تو قرآن حسین دی مادا ہے جرات نال بولو جرات نال حیدری عرفان کسے دا ازلا تو قرآن حسین دی مہدا ہے عرفان کسے دا ازلا تو اللہ دے جہان سیدہ کے سنوا دے اللہ مالک امام حسین دے صدقے تجھے زندگی دراز فرماوے اللہ دے جہانت بھائی جان سیدہ محمد دی کس ہستی دا نام سچا کے دیشان دے مالک حسین دے مہدا ہے جنت ذکر صبح شام جنت رب دے تھار سنام جنت ذکر صبح شام جنت رب دے دار سنام صدی عرب تر امام جکو عرشان تے جبریل آدھے دربان حسین دی مادا ہے شاہلہ جیوہ پہ بسم اللہ کرام جرات لال بولو حیدری میں بسم اللہ کرام جکو عرشان تے جبریل آدھے دربان حسین دی مادا ہے جکو عرشان تے قصیدہ شروع کیتا ہے جو بڑے پیارے حسین دے ماتمی حسین دے مات جکو عرشاتے جبریل آدھے
بڑے پیارے نو حسین دے ماتمی حسین ماں کو پوچھو حسین عباس سے گل کیوں ہوا کیوں بجا دربان حسین دے مادا گل سن حق سچ دے مرنا ہے گل گل تے فتوے مرنا ہے گل سن حق سچ دے مرنا ہے گل گل تے فتوے درنا ہے سکو تے ماشر جا در نہیں بیزا میں نہا دے اعلان حسین دی مادہ ہے سبحان اللہ شالا جی وہ بسم اللہ کرا یا علی یا علی میں بسم اللہ کرا کمال پہ سن دے ہو قصیدے دا دل سے رچ میں نو کرا میں نو کرا میں زامن ہر ماتم دے اعلان حسین دی مادہ ہے میں زامن ہر ماتم دے اعلان حسین دی مادہ ہے بہت بڑا شیر زاکری ناز نہیں ذکر تے ناز ہے بھائی ذوالفقار مالک زندگی دراز فرماوی زاکری تے نہیں ذکر تے ناز ہے ایڈا بڑا شیر پڑا تیرا کندھا میں علی علی کرن کیونکہ اس گل دا میں مان فخر دعوی اس وجہ تو کی تا ہے جنہ دا میں ذکر کھڑا کرے نا انہ دے ہتھا تے پتھر بولین دے کنکر بولین دے تو تا آزادار ہے تی اللہ تینو زبان دیتی ہے تی ذکر حسین اچ بولن واسط دیتی ہے او زبان چنگی نہیں جڑی بازار زیادہ بولے ہوتل تے زیادہ بولے معصوم فرمین دے چنگی تے عزت علی زبان ہو ہے جڑی زبان یا اللہ دے گھر اچ بولے یا حسین دی مجلے سچ بولے جرات نال بولے جرات نال بسم اللہ بابا حیدری میں بسم اللہ کرام ماشر دا میدان پل سرات تے پتہ لگوے سی سچا کون تے جھوٹا کون تیرے پیر سچے تے کو اپنے پیر سلامت حسد منیا بھی سچیاں نوئے ماشر دا میدان اللہ درجات بلند فرماوے ملک مختار حسین کھوکر صاحب کیسے ذاکر ہیں تے کتھو آوے یو جن ذاکری بسم اللہ کرام اے انہ دے لفظیں لے جا بھی انہ دے پڑھ دے آئے ماشر دا میدان پل سراتے ایک ٹولا بڑا بھولا آئے تیرے سنن تو صدقے بھائی کیا بات ہے صحیح اے ہون بولیو جی میں تائیں لیں ماشر دا میدان ایک ٹولا بڑا بھولا بسترے کڑتے ماشر دے میدان پائی کھڑے رولا صدقے اسا نمازہ پڑھیاں حج پڑھے زکاتہ نتیاں روزے رکھے نمازہ روزے حج زکاتہ جنت اللہ دے پیارے ملائک اے عمال نامے چیک کر کے ادنو ایک کم لے ہو جیڑا اہم عمل لے ہو تو تُسا کتاب ہی نہیں جنت تا دور دی گا لے جنت دی خوشبو بھی نہیں لے سکتے چلو پچھا ہٹو ایٹولا پچھا تے ہٹ گیا ہے ایک ماتمی آئے ہاتھ سخی عباس دا علم قرآن دی قسمیں بہاول پور تک دکھ لگ سی جیڑا بندہ نہ بولیا اے سخی عباس سردار دا علم حکت سینے تے مار دا ہویا یا حسین یا حسین دوسرا چھپ کر گئے ہو اللہ دے ملائکہ نے سر چھکایا لگے جاؤ تواری انتظار پہی ہون دی ہائے ماتمین بابا سے اللہ دے ملائک کھڑے آدم تواری بڑی سفارش ہے انتظار پہی ہون دی تواری بڑی سفارش ہے تولا اگاں تے ودیا کافی دیر تو ساکو روکیا اس بندے دی سفارش کرنا لکا ہونے کیندین انتظار کون پیا کریں دے اندی سفارش کیا کی تھی انتظار کون پیا کریں دے ذرا تعرف کرواؤ اے بندہ کون ہے اے کیا کوئی خاص بندہ ہے قرآن دی قسم ہے جرے نہ کیا ہے اندی سفارش کرنے لگا کون ہے انتظار کون پیا کریں دے تعرف کرواؤ اے بندہ کون ہے اللہ دے ملائک مسکرا کے گل کھڑیا دے اے مومن دے ہم جا رہا ہے اندہ چوڑا ہند سر جا رہا ہے حد سلامت رامین حد سلامت جرات لال بولے حیدری
بابا جی آخری سطر تے سائن دے ناتے پوری توجہ سفارش کرنے لا کہونے سفارش کرنے لا کہونے اللہ تے ملائے گل کیڑی آ دل اے مومن دے حبدار ہے اد چوڑا ہن سردار جی دا واسطے سر چا وے سر تے چھا ہے المان دے مہمان حسین دی مادا ہے ہاتھ اچے علی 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 جرات نال زندگی ہوے حیدری شالا جی بپے غازی رنگ لاوے امام حسین بادشاہ وستہ رکھنے اجازت ہوئے تے قصیدہ ہور پڑھیے بسم اللہ کرام ایک ملت علی سلوہ اچھا بابا بابے دا حکم ہے حکم دی تعمیل صلی اللہ قصیدہ بڑی روحانیت ہے میں کافی عرصہ پہلے بیض الفقار قصیدہ پڑھدا لیکن امام حسین دی قسم ہے ادھر پچھلا ماہ رمضان گزرا ہے تھوڑی دعا دے صدقے شام علی بی بی دا سلام بن کے کیتا ہے اتفاقاً 15 ماہ رمضان ہے امام حسن بادشاہ دی آمد ہے اے بابا جی قصیدہ میں پاک بی بی دے حرم وچ کھڑ کے جناب فضا سلام اللہ علیہ ہادا پڑھیا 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 تے قرآن دی قسم ہے اس دن تو بعد بابا جی انج لگدا ہے جو پاک مخدومہ اس قصیدے تے پھر مہر لئی شاہی چھوڑی جناب حسین فضا میں گھنٹے دی گل چھوڑ دتی ہے سفری سامان چایا سفر کریندی کریندی مدینے جناب سیدہ دی دہلیز تے سجدہ کیتا قرآن دی قسم ہے معرفت اللہ بندہ میری مجلس سے بولے سی کہ معرفت ہے بھائی ذوالفقار جناب حسین فضا جیڑا سفری سامان چاہی ودی ہے انج مٹی تے رکھیا دہلیز سیدہ تے سجدہ کیتا سجدہ کر کے خیر پورا لیو اندر داخل نہیں ہوئی چپ کر کے مطمئن ہو کے دروازے تے بہ گئی اپنے آپ کو آدھی بیٹھے فضا پریشان نہ تھی میں اگر تیری نیت انہ سیدہ کو پسند ہی آج آپ پہ کوئی گھناڑا سی آئے بسم اللہ غازی رنگ لاوے اگر تیری نیت انہ سیدہ کو پسند ہی نا آج آپ کوئی نہ کوئی تے کو گھناڑا سی خیر پورا لیو جناب فضا دے اے الفاظ ختم ہوئے سر تے ہتھ آیا تھی فضا میں محمد تے کو گھناڑا آیا امارفت ہے قرآن دی قسم امارفت ہے دی فضا میں محمد تے کو گھنڈا آیا فضا دا ہتھ نپ کے نبی اندر سلطان اندر لے آیا بس قصیدہ شروع کرنا روحانیت ود گئی ہے میں پہلے آکے نا اسے قصیدے تے شام علی بی بی نے مہر لئی ہے میری سین نے نوکری شروع کر دیتی کدھی برتن دھویا کدھی جھاڑو دھویا کدھی سیدان دے کپڑے دھویا اترائے گلنا بابا جی ایسا زاکران ممبر تے بڑیاں پڑیاں ہر کوئی شاید کچھ لوگ سمجھ دے حسین بھئی جناب فضا اترائے کام کر دیئے کپڑے جھاڑو برتن نہیں بابا اے ممبر حسین اے قبر حسین تے ہتھ رکھی کھڑا پوچھ کسے علماء تو اگر میری گلتے یقین نہ ہوئے جناب فضا فقط برتن نہیں دھوتے جھاڑو نہیں دیتا کپڑے نہیں دیتے تطہیر علی حویلی چبہ کے دین دے بہوڑے کام کیتے ہیں بابا جی دین دے بہت بڑے کام جناب فضا کیتے مدینے چھول پہ گئی بات شہزادی تاج لہا کے تخت رکھے جتی شاہی پہ کریں دیئے آپ سیدان دی نوکر بن گئے او جلو پتہ تک کروں شہزادی دی لبدی کی میں پہی
میری مخدومہ دے دروازے تے دستک کی تھی ہکو لفظ قرآن دی قسم ہر آزادار غور نال سن سی فضائل فضہ دا معراج ہو سی سر چاویں اے آ کے دستک کی تھی جناب فضا دروازہ کھولیا حالت کیڑی جناب فضا دی سر وچ کھا کے ہتھا وچ جھاڑو دروازہ کھلا اے انج عبرت دی انگل منہ وچ پا کے آدن او توں اے جڑی شاہی چھوڑ کے آئی ہے ہائے تیرے سنن تو صدقے او توں اے جڑی شاہی چھوڑ کے آئی ہے بی بی آدی ہاں الحمدللہ او انہ سیداں دی نوکر میں پہلے میں مونا ہم ہون میں مونہ نہیں میں فضا ہونا کہ فضا سارے سارے سوال مک گئے ہکو سوال جواب دے بی بی آدھے جتنا پوچھو کھڑیاں کس دروازے تے ہو ہونا کہ فضا سارے سارے سوال مک گئے اید ساتھ تو بادشاہ زادی ہاویں تیرے سر تے تاج ہے تیری اپنی حکومت اپنی ریایا تو باندھی ہاویں تختے لوگ کردے ہن تے نو سلام پوچھ دیا ایا گل لیں عزت اس ویلے زیادہ ہویہ سیدان دی نوکری تھک دے پہو میرے خیال عزت اس ویلے زیادہ ہویہ جدہ لوگ تے کو سلام کرے عزت ہوں ملے زیادہ محسوس کریں نہیں ہمیں یا سیدان دی نوکری ہے جڑا جواب میری آقا زادی جناب سین فضا دائیت مدینہ لے سیدان دی ساڑی سین میری سین جڑا جواب دیتے پڑھنا کسیدہ سین فرمینی ہے کنیزی بچ بڑا رتبہ میں پایا کنیزی بچ بڑا سچا بھئی حرام نتھی بھئی مائے کنی دے سچ بڑا رتبہ میں پائے کنی دے سچ بڑا رتبہ میں پائے بندہ اٹھی کنی دا میرے دا تھوڑیے شیر دی قیمت سچ بڑا رتبہ میں پائے اولاد فاطمہ میں کما بھولا اولاد فاطمہ میں نما بلایا ہے اولاد فاطمہ میں کما بلایا ہے اولاد فاطمہ میں کما بلایا ہے غازی دے علم دی قسمیں زندگی تو پیارا شیر جناب دے حوالے انہا کہ فضا بس گل اتھا مک نہیں گئی جو جنت دے سردار تے کو ماں سدیں بی بی آدھیے اگر پوچھ دیا ہوتا ہی تو زیادہ رتبہ میں فضا کو انہا سیدہ عطا کیتا ہے انہا کہ فضا دستا سید مسلم میری مختومہ گل کے ریا دیئے جنہ خدا دین کو کرنا سکھے او سردارا کو میں کرنا سکھا شالہ جی وہ جرات نال بولو جرات نال حیدری حیدری غازی رنگ لاوے کنجوسی نہ کران قصیدے دا دل شیر حاصل قصیدہ شیر بسم اللہ کران انہاں کے فضا اسا من گئی آئیں جنہ دی تو نوکاریں او کائنات دے سردارن کائنات اللہ بڑا کے چابی انہاں کو دے چھوڑیے انہاں دی مرضیے کائنات چلا ونا لے اے مدینہ لے سے انہاں کے کائنات چلا ونا لے سیادن جنہ دی تو نوکاریں بی بی آدی اگر برداشت کرو تجڑے کائنات چلیں دن میں نہ ساما میں انہ دی حویلی اج کیا کریں دیا میں انہ دی گھر اج کیا کریں دیا فضا دے سا میری مخدومہ مسکرا کے گل کڑیا دیئے نظام کے پریا جو پہ چلے دے
سبحان یا علی لٹیاں گئی ہیں علی دیاں شریف دیاں میں صدقے ہو ونا خیر پورا لے مسائب کیفیت دا نام ہے محسوس کرن دا نام ہے امام حسین دا ذاکر میں اکیل لٹیاں گئی ہیں تھوڑے بندے ہے کیتی ہے چپ جو کر گئے ہو محمد دھیاں کو لٹن والے کوئی غیر مسلم ہے مسلمان ہس ہس کے اجاڑ چھوڑی ہے رسول دیاں دھیاں اے ناطے کے قرآن دا کس ہے اے میں سر تے رکھی کھڑا چار دفعہ دا زواراں اکبر دے تسے بابے دا شام علی بی بی دا تازہ زواراں اگر میں اج تریوی سفر جھوٹ بولا شالا ہی تو میرا جنازہ جاوے تو ہے نہ کریں تیرا اپنا مقدر مسلمانا ایوے علی دے پتران کو نہیں ماریا جی میں علی دیاں دھیاں کو ماریا ہے ہائے قبول ہوئی وین کی تکر رنہ کر حسین دی بھین کو میں بسم اللہ کرا میں بسم اللہ میں نو کرا بابا میں بسم اللہ میں مجلے سے حسین اج کھڑا ہی تو وڈی قسم کوئی نہیں جو اتنا عظیم ذکر اچ میں کھڑا جیڑا بندہ حسین کو رون دے نا وہ اپنے غم میں اچ کڑے ہی نہیں رون دا رنہ کر حسین کو میں آدھا رانا حسین کو وہ رون دے جیڑا حسین دا کچھ لگ دا ہو دا میں بسم اللہ کرا علی دیاں دیاں راضی اومنی ایک مضمون دا میں کو حکم ہے میں ان سچیندہ کھڑا چلو پڑھ دینا بھائی نے حکم کیتا ہے مسائب حسین دی اس دھی دا سنا میں جن دی عمر تھوڑی ہے دکھ بہن ڈھیرا میں بسم اللہ کرا میں مسائب دا قرآن شروع کیتی کھڑا میں بسم اللہ کرا میں نو کرا سائیں عمر تھوڑی ہے دکھ بہن ڈھیرا میں صدقے ہو ونیا اے حسین دی او غریب دھیے اے اتنا مظلوم ہے حسین دی دھی رومر ناوی سر جھکا کریں گناہ دی معافی منگے تیرا چوتھا امام رت رو کے فرمین دن شیو میں کو بھین دس والا ضعیف کر چھوڑے بابا جی میرے امام دا ایک نوکر غلام ہے جس دا نام تاریخ لکھ دن زہری ایک دن امام دے زخمی پیر بیٹھا نپیند آئی انج پیر چمکیا دے مولا مولا ہون تا قیدہ بھی چھٹ گئی یا نہیں مولا ہون تا رات بند کر ہائے جڑے بندے گھر تا کرونے میرے لفظ کو ذہن جگہ دے میں قرآن دی قسم ہے اس ویلے اچھا رنہی باکر دا بابا رو کیا دے زہری نہ شام بھل دیئے نہ رات رک دیئے ماں پیونو نصیبوں میں بابا جی توڑی لڑ دی ہوئی ہانج دی قسم ہے رنہ کر حسین کو اے میں ہاتھ بدی کھڑا امام حسین دا ذاکر چلو میرے ہوتے اگر تے کوئی اعتماد اعتبار نہ آوے یقین نہ کریں اپنی مرضی دے کسے عالم دین کل پچھیں جو حسین دا ذاکر رہی حسنین عباس بھٹی آدھا کھڑائی کیا اے گل کے تک سچیے تیری ہانج بڑی قیمتی ہے اتنا قیمتی ہے جو اسے ہائن دی خاطر محمد دی زخمی دی مردیں چٹور رہا دیئے انج رومال ودا کیا دیئے پہلے میں ڈھیر کھڑیاں خالی نہ ولا ایک ہنج دے میرا حسین بہو زخمی ہے کوشش کی تھی کر ہے کہانج تیری مجلس سے ضرور آوے میں بسم اللہ کرا زوریات مولا مولا زیادہ تکلیف کتنا ہوئی سجادہ دے شام مولا تیرا اکبر بھرا تا کربلا کٹھے سجادہ دے شام تیری توجہ نہیں مولا تیرے چاچے عباس دے بازو کلم تا کربلا ہوئے سجادہ
سجادہ دے شام مولا تیرا زربانال تیرا تصہ بابا حسین تا کربلا کٹھ ہے سجادہ دے زہری میں کوئی شام زیادہ تکلیف ہوئیے آدھے نوکر مرونی دے ساتھ سی سیدہ دے شام دے تری جھی گلی دا موڑ مردہ پیا ہم اچانک میرے دامن کچھ کیا یہ میں مڑ کے دیتا ہے تا میری چون سالان دی بھین دے چہرے تے خون آئی اینج کم دے آت بان کیا دی سجاد سجاد منت لا شمر کو آکھ میں کو کانڈ تے مارے میں کو موں تے نہ مارے امیر ہاؤ بندہ جیدی اجتا کہے نہیں نکلے جی بابا نوکارا ہاتھ نہ بدو بابا حکم کیتا کرو ہاتھ نہ بدے کرو میں نوکارا بابا میں تو ارے جتی اندہ نوکارا میں بسم اللہ آزادار دبو ہوں وڈا مقام ہے جی کرا جی کرا میری چون سالان دی بھین ہاتھ بان کے آدھی سجاد وے باکر دی زندگی ہووی آ میرے کٹھے جل شمر دی منت کاروں کو آنکھ میں کو کانڈ تے مارے میں کو موں تے نہ مارے میں ایڈی زخمی ہو گئی ہاں میری پیشانی پھٹ گئی شام دے زندان موں رون دی ہے حسین دی غریب دی بسم اللہ میں مسائب شروع پیا کرینا سین دے ناتے ہاتھ کھولو آئے سارے رومانو غریب دی غربت تے رننا کر اللہ تے کو اپنے غم میں چنا روئے سی ایک رات اتنا رنی بابا سین حسین دی چار سال دی تھی شام دے در و دیوار حل گئے بغیرت یزید دا محل حل گیا اتنا رنی اتنا وین کیتے یزید دے سپاہی آکے استیفے پیش کیتے ظالم سارا نوکری تو جواب اے آدھے گلتن خوادی ہے میں اضافہ کرینا آدھن گلتن خوادی نہیں اے ظالمہ تو تا آرام اچھ ہوندائیں تو تا شاہی بستر تے سموینے شام دے زندان اچھ ایک بچی روندی ہے تھکے نہیں تے حسین دا واسطہ ہے میں پہلے آکے میں مذہب دا قرآن شروع کی تا شام دے زندان چک بچی رو دیئے اے ظالمہ اساوی صاحب اولاد ہے ان بچی دے وین سارے جگر زخمی کر گئے اے آدھے گھبراو نہیں میں انتظام کرینا ان بچی دا رومن میں بند کرینا اے سپہی نو آکے میں حسین دے قیدی پتر سجاد کو سردہ تیری توجہ ہی نہیں سپہی آیا ہے اتھا ہے جتھا کڑیاں تے متھا رکھے پھپی دے لٹے ہوئے برکے کو پانی نہیں رات بیٹھا روندہ اس آکے زنجیر حلین رات ودیے تیرے چوتھے امام دی فرمین دے نوے ظالمہ ہونتا میں توری شام اچ بے وارس قیدی مشہورا میں کو قیدی کر کے چسدیں آ میرے دکھے زخم لکھینی ڈس کیا دیں آدھے سجاد حاکے میں شام سریئی میرے امام نے کڑیاں کو تبہ کنجی آئے شاید اے لفظ رہ کی دائی تو انہوں سمجھ نہیں ہوئے کڑیاں کو تبہ کنجی آئے مگر کئی کڑی تے کڑی جو لگی ہے ہائے علی دی دھی نے آواز سنیے تلیاں چیک کے اٹھئے قیدی بچڑا کن تیارے بھوپی اممہ حاکم شام سریئے جے تو لفظ قدر کرے تو میں لفظ آکھاں بی بی آدھے ماں مرونی حکمت روک انہ پردہ دارا کت جگہ ہڑ دے سجاد روک آدھے اممہ آج میں کلہ ونجائے صدقے ہو ونیا باکر کو نال لاکے ادھی رات دے ویلے تو تھک دا پیئے میں وین شروع کرا ادھی رات دے ویلے تخت دے سامنے آ کھڑے میرے امام فرمین دے کیوں سڑا یہی آدھے سجاد زندان چھک پردہ دار رون دیئے میں صدقے ہو ونیا زندان چھک پردہ دار رون دیئے تو چھپ کر گئے تیرے چوتھے امام دی رت ودیئے امام فرمین دے نوے ظالمہ زندان چھ میری کوئی حک رون دیئے اکبر دی ماں اکبر کو رون دیئے اصغر دی ماں اصغر کو رون دیئے نئی سجاد شام دے زندان ایک بچی رون دیئے کیا لگ دیئے سیدہ دے میں غریب دی چھوٹی بھینے حسین بادشاہ دی دیئے
شہزادے سجاد اے تیری بھین چپ کر وے سی امام فرمیندے ہیں روندی تا اپنے بابے کو تہاڈا کیڑا نقصان ہوندا اے اد نہیں سجاد میں حاکم ہاں حکم پیا دیندا بھین کو چپ کرا ورنہ میں کو چپ کراون دا ڈا آندا اے اولاد اللہ بندہ تا ہے کرے سی لفظ میں دکھا آ گیا ظالم بیٹھا دے بھین کو چپ کرا ورنہ میں نو چپ کرا ون دا آن دے سیدہ دے ظالمہ میں کائنات دا امام میں آج تیرے نال وعدہ کرے نا میری بھین آج تو بعد وقت نہ روسی سجاد تیرا وعدہ ہے امام فرمیندن ایک منت میں کرے نا سجاد کیا مگنا چاہنے سجاد آدے میرے بابے دا سر زندان بھیج بابا جی جدائس میرے بادشاہ آکھے نا میرے بابے دا سر زندان بھیج میں وعدہ کرے نا میری بھین نہ روسی اے بغیرت اچھا ہسیا ہے دربار ہے سجاد تیری بھین آج تو بعد وقت نہ روسی امام فرمین دنو ازال امام تو سر دے میری بھین وقت ہو سی تا روسی بس میں وین شروع پیا کرے نا بھائی سون اللہ تیری زندگی کرے تھوڑا جی آسان چکر میں ایک وین انہاں آزاداراں کو سناواں بابا سائیں ہن پیو دا کٹا ہویا سر تیرے چوتھے امام دے ہتھاں تے آئے ٹھیک ہے ایتھے ہن ہر آزادار تے واجب اے تے کو واسطے رسول دی دھی دے زخمی پہلو دا ہن میرو دیکھ تیری ہنج ضرور میرے مولا سجاد دے ہتھاں تے بابے دا کٹا ہویا سر ہن جے کو مولا سجاد چئی کھڑے جے کو چئی کھڑے اون دے رگاں چ خونے تیری توجہ نہیں بابا جے کو چئی کھڑے اون دے رگاں چ خونے جیڑا چئی کھڑے اون دے اکھاں چ خونے ہن تیرا ہی مقدر تے میرا مقدر جے کو ملواون پیا ویندا اے اون دے کناں چ خونے عابد کو رات رو آ گئے او دربار شام ہاتھ کھولو بھائی وین میں شروع کیتے پن علی دی دھی تو خالی نہ ویسے آج جتنا مشکل دعا ہے اسے سائن دا واسطہ اللہ کو دے اللہ رد نہیں کرے گا دو وڈی مظلوم حسین دی دھی اسے میں ایک سونا بڑھیا بابے دا سر جا کے زندان آئے حقل مار کیا دے مسوم جاگ بابا ملانا آئے ماتم کتا کر سونا لگ دیا جاتا صدقے ہو گنیا اکی باندن ماما کھل گیا ہے حقل مار کیا دے سجاد بابے دا سر میرے سینے سے رکھ چھوڑ مٹی تے سام گئیے انج پیو دا سار سینے تے رکھا ہے خیر پورا لیا اکی وین ان حسین دی غریب تھی دے جڑے بابے دے سار دے نال کی تے جے تو برداشت کرے تے کچھ وین سنا ہاں پیو دا سار سینے تے رکھا ہے پہلا وین کر گیا دے بابا تے دا رکھا کہے کھٹی ہے صدقے ہائے کتی کر ہائے کتی کر ویر کر کیا دے وے بابا جڑے عید دی پھوایا نی کڈے ملے رہے تر لہ گئے نی وے بابا نا میں سجے سم سکدیا نا کھپے سم جی بابا نو کرا سارے روانا حسین دی غریب دی کو مار کیا دے بابا تیرے پر ونجر دے بابا تیرے قاتلیں دیا دیا نرام بستریاں تے سمدیا ہے وے بابا دیکھ میں پتھراں تے ودی سمدیا
غریب دی دھی معافی دے میں تسے دی دھی معافی دے میں چوتھا ویر جڑے بندے گلیاں بازار ہیں چرون ہیں تو ہیں آزادار ہیں تا مومن پیو دا سر اپنے چہرے دے برابر گھن نہیں حکل مار کیا دے بابا تو کھول ہے کواری میدو دے مدہ دے بار تیرے مرشد حسین آنکھ کھولیے آدھیے بابا اے دسا تیری کتنا عمرے سیادہ دے ستونجا سال اچھا ویڑ کر کیا دے دھی پوچھ دیئی ستونجا سال دی عمرے چکدئی چار سال دی ضعیف نیتے سیادہ دے نہیں دیتی آدھیے میلو دے کواتو وزعیف میں شردہ پرسا دے امیر نہ بن اے بڑی ہے کربلا اتنا دیر لگ دیئے نوکر بابا نوکر بابا آدھیے بے بابا ستونجا سال دی عمرت کنے چار سال دی ضعیف نیتی سیادہ دے نہیں نیتی آدھی آنکھ کھول وقت میں دو دے کھوا چار سال دی ضعیف میں وے بابا میرے سر دلال سفید ہو گئے وے بابا میں سوٹی دے آسرے تے ودی تر دے صدقے بھائی بابا جی میں کو پتہ نہیں جو مجلس ہے کتا کتا سید بیٹھے میرے علم ہے چھ نہیں اگر میں نو پتہ ہو گیا وقت ہو گیا میں سیدان دے قدمہ تے ہاتھ لا کے اگلی روایت پڑھ دا اور جتا سید بیٹھے میں کو وین دسے سی ہائے دسے سی جو کتا کتا سید بیٹھے اگر روایت نہ ہوئے میرا قتل معافے پیو دا سر ایویں چاہیے جویں کاری قرآن چیل آئے حکل مار کیا دے بابا تیری قسمیں جائے تیر کو کربلا مارے او سارا رانے کو مارے وے بابا تیرے قاتل دا ہاتھ وڈا میرا چہرہ چھوٹا جے برداشت کرو تو میں اے روایت مکمل پڑا جے برداشت کرو سارے آزادہ دے لے اجازت شبیرہ تے روندی کیوں ہے حکل مار کیا دے بابا تیرے قاتل دے ہاتھے ہے کلو ہے دی مدری آئی او بے غیرہ تماچے مرے نائی مدری میں دے ہاتھے چی لگ دی آئی سچ پوچھ دے میری دید مک گئی اے ہونو رنہ جی میں تیرے تیاتا آئی سارے کرنا کرو وہ یار جی بابا نو کرو جی بابا نو کرو میں بسم اللہ حوصلہ بابا بسم اللہ کرو آخری وین حسین دی دھی دا ہو وین پڑنا جے وین دے بعد سجاد دی بھیڑ دنیا تو ٹر گئی ہے آدھیے بابا جے تو حکم دے میں آج ڈکھ اوڈ سے نہیں آج راج تک میں سجاد تو نہیں لکھا جڑا آج تک میں سجاد کو نہیں نسایا حسین آتے کیڑا اچھا ویڑ کر کیا دیئے تیرے قاتلہ میں کو اتنا ماری ہے وے بابا جی میں تیری ماں دیا پسلیاں سوٹیا وے بابا میری پسلیاں توٹ گئی ہیں وے بابا میں نہ سجاد سرد پرسا دو یار جی بابا نوکارا نوکارا بابا ماتا ملوین حسین جی دھی دنیا تو ٹور گئی آج ایک روایت تیری نگری اچھ پڑھنا جی برداشت کریں شام جی ایک ضعیفہ عورت رو نہیں تے میری گال سن سجاد دی غربت سن حسین جی دھی دی غربت سن شام دی ایک ضعیف عورت زندان دے دروازے تے آ کھڑیے سجاد
سنیا ہے تیری بھیڑ مر گئی سجادہ دے ہاں مر گئی آدھیے وے قیدی شام اچ کوئی مزدور مرے غسل میں دے دیا وے پتھر دا کلے جائے تا جان کر بے سجادہ دے اجرت گا کھن سے عورت آدھیے زیادی اجرت نہیں میاں دے کنال دور یا میاں دے لتے ہوئے کپڑے سجادہ دے دور پیوں دا قاتل گھر یہ کپڑے میں کفن بڑا بڑا وین کی تکار وین کی تکار عظیم عبادت ہے زندگی دا پتہ نہیں کہ موت مک جاوے وین سنے نا مل گیا غسل میں امتیاں نہیں پڑھدا سجاد بہن دا میاں چاہے مسافر والے قبرستان ہے کھٹی کھٹی قبر ملی سجاد دے کوئی ہے جڑا سکینہ دا میاں تے گھلے قبر جدو مہندی والے ہاتھ حوالہ دے آور دے میاں تے میں اکبر سجاد دے اکبر میں صدیاں تے نہیں کیوں ہے اکبر رو کے آدے آیا معافی ختم کرو او سکینہ تو میرے شہر چ سردا پور سارے امیر لب آیا معافی بسم اللہ میں نو کرا سجاد رو کے آتے اکبر کیوں آئے اکبر آتے آیا معاف سکینہ تو میرے میں مروے سا نہ تسا جو کوئی مرد ہے وین میں پڑھدا بھیڑ کو دفن کر کے زندان دی دیوار دے نال رات روندا بیٹھا ہے اسنر دی ماں رب آبادی سجاد جی اما دفن کر رہے رات کیوں واٹھ گئی اچھا وین کر کے آدھے اما ایہو ارمان جیوے گئے حسن عباس بھٹی صاحب کا مولانا غلام شبیر حیدری صاحب ذکر اہل بیت بیان کندا